شاید دے تخیل کو کلام آدھے ہیں ساکی دے ہتھیں جو اچھلے تجام آدھے ہیں یہ جتنے بھی دوست آئے ہیں تشریف گھن کے سارے کو سید اشرف حکمت سلام آدھے ہیں سب تو پہلے میں خان حاتم خان صاحب بلوچ کو مبارکباد پیش کرے سوں دوستوں نے مہربانی کتنا دور تو تشریف دینا ہے تو کیا ہے تیری سوچ کی تھا تو کیا ہے تیری سوچ کی تھا اوقات دے بارے سوچا کر جڈا رحمت دے جھڑ گاج دے من برسات دے بارے سوچا کر جائے رات لو سدرا سکدی ہئی اون رات دے بارے سوچا کر سید اشرف آپ کو وسر کریں اون ذات دے بارے سوچا کر مہربانی جی میں سسی خان دو تندی ہئی یا بھوئے اسمان دو تندی ہئی جی میں تسی روح سید اشرف دی ایک تین جان دو تندی ہئی اساں مشکور ہیں تیرے سنہا مزدور ہیں تیرے میرا محسن تے اشرف تے جڑے احسان کیتے ہیں بڑے نقصان کیتے ہیں کہیں کن وچ سکھڑی پپ کہنی کہیں کن وچ تولے ماسے ہیں کہیں کن وچ سکھڑی پپ کہنی کہیں گل وچ تولے ماسے ہیں کہیں گھر وچ پینی پل جوگی انبار لگے کہیں پاسے ہیں ساکو حشر دے دی خود ہوریں وی دتے رب سیں آن دلاسے ہیں اسے اشرف نیب خدا دے ہیں جن ہاتھ کشکول تے کاسے ہیں بہت خوب چھٹ بیج وفادا لے پانی رہ پیار خلوص دی جم آوے تیوے لکھ احسان او مالک دا نہ نیڑے فصل دے غم آوے شالا خیر خوشی نال پل پوے نہ دل کو درد علم آوے ہوے ایجا پودا سید اشرف جیڑا مرن دے بعد بھی کام آوے